سمجھان دے واسطے قبران تے جانے والا مشرک ہے میرے ہاتھ اندر کتاب موجود ہے ادھا نام کرامات اہل حدیث انج نہیں تو سمجھ لگی وہابیاں دیاں کرامتاں اے جڑا مولوی سبتین نقوی تے اے یزدانی اے انہاں دیاں بابیاں دیاں کرامتاں لکھن والا کون ہے مولوی عبدالمجید سودروی ایک تا مولوی حکیم صادق سیال کو مولوی ابراہیم سیال کوٹی دو انہاں دوواں نے رل کے کتاب لکھی نام کرامات اہل حدیث اے دا جناب صفحہ نمبر 19 ورکے دا پاسا سجا تے صفحہ بولو ذرا ایک واری کھبا حوالہ غلط ہوئے پائیا کو جی دی لیٹ ہے تینوں وچ سیٹ کر لے ہو سکتا ہے کوئی گھر جیاں وچ بہ کے سی ڈی ویکھے تو سیٹ ہو جائے قبروں پہ جانے والا مشرک ہے دس سنو کتاب دا نا کرامات اہل حدیث لکھن والا مولوی عبدالمجید وزیر آباد دے نال 4 کلومیٹر تے پنڈ سودرا دوجا مولوی ابراہیم سیال کوٹی صفحہ نمبر جناب والا 19 ہے ہن وہابی اپنے مولوی دی کرامت پہ لکھ دیا ذرا سننا کہندا حبیب الرحمان دا بیان ہے وہابی مولوی دا یہ 1910 دی گل ہے یعنی کل دی گل ہے ہن کی ہو گیا جے 2011 کوئی بات دے پہ سنت بدل دے رہاں 1910 دی گل ہے آدھا مولوی ضیاء معصوم وہابی تے جناب مولوی حبیب اللہ خان اے جناب والا گئے نے پالے دے اندر اتھا جا کے انہا جناب مولوی قاضی سلمان منصور پوری اے سارے وہابی ہو گئے اکٹھے انہا دا اکٹھ ہویا تے اے سارے کہن لگ گئے یار ساڈا دل کر دے قاضی سلمان منصور پوری وہابی کہن لگا کہندا یار انج کریے تے اساں جائیے جناب والا سرہند شریف انہوں نے کیا سرہند کی لین جانے کہندا اتھے جناب والا حضرت مجدد علی ثانی دا روضہ ہے ذرا حاضری ہو جائے نقشبندیو سنو سانو آنا ہے ارے کوئی علی اجمیری کی قبر پہ جاتا ہے ارے قبر پہ جانے والا مشرک زاب فرید کی قبر پہ جانے والا مشرک آج ہمت ہے سب تین نکری ہمت کر اور تیرا مولوی قاضی سلمان منصور پوری حبیب اللہ خان مولوی حبیب الرحمن اے تراوے تریوے کہندے آج ساڈا دل کر دے اسی سرہند چاہیے انہیں کیا کال کیے کہندہ تو مجدد علی ثانی سنیاں دے شہنشاہ نقشبندیہ دے پیشوا دا روزہ ہے دل کر دے مجدد علی ثانی دے روزے تو حاضری ہو جائے اے ان جناب ترے وہابیاں دے مولوی ٹور پہ کدے جا رہے ہیں نہیں مکے جا رہے ہیں کدے جا رہے ہیں اچھی بولو سرہند شریف کدے جا رہے ہیں قاضی سلمان منصور پوری وہابیاں نال لگے کتھے گیا اچھی بولو انج نہیں اچھی بولو پلا کے بولو تے سرہند شریف کی کرن گئے سن ایتھے اونج تے یاد دن ہائے تیری مسجد تو علاوہ سفر کرنا جائز نہیں ہن دس ہم مجدد علی ثانی ساڈا پیر ہے تے اے مولوی جدوں گئے آپ دے روضے دے اوتے مولوی حبیب جیڑا سی نا او مراقبے دی حالت وچ بیٹھ گیا این ذرا ویکھو میرے پاس ذرا دھیان کرو میں علی حجویری دے مزاج تے حاضر ہو کے پیر جی دعا منگا اب میرے تے شرک دا فتویٰ لائیں تیرا مولوی تے ساڈے پیر دے مزاج دے سامنے اچھی بول تیرا کیا سبحان اللہ جیندہ جیندہ سمجھ نہیں ہوندی تھی قبراں تے جانے والا مشرک ہے لا فتویٰ انہاں تریاں دے ہن جڑا نال مولوی سی قاضی سلمان منصور پوری آدھا میرے دل وچ خیال آیا کہ ہو سکتا ہے میرے دل وچ خیال آیا ہو سکتا ہے کہ اس بندے نے اب میرے یار نے میرے سجن نے کوئی قبر والے نال گل کرنی ہوئے
اتاری ذرا بول کے جواب دیں گلاں جوندیاں نال ہونیاں کہ مویاں نال اونچی بولو او بدبختو یاد کرو تم کہتے ہو یہ مردہ ہے نبی کو مردہ کہنے والے تمہارا مولوی قاضی سلمان منصور پوری ابراہیم سیالکوٹی لکھن والا بیان کیا کرتے جب قاضی سلمان منصور پوری نے دل وچ خیال آیا ہو سکتا ہے کہ اس میرے سجن نے صاحب مزار نال کوئی گل کرنی ہوئے کہتا میں اٹھ کے پڑھیا تو مجدد انسانی قبر چ سیال شریف سرہند شریف جس بابے دی عزت سن کے تھوڑے کرنٹ پیدا ہویا اس بابے تے نعرہ چلا چھڈو خیر عجیب کہلے والا شریف شرف پور شریف کرما والا شریف رسول پور شریف سارے بابے اپنے ماشا بابے نال تبار ہوئی ہاں جی بابے نال تے رون کوئی دس قاضی یادا میں جڑے ویلے کول اٹھ کے ٹرن لگا تے جناب والا مجدد الافسانی نے میرا ہاتھ پھاڑ لیا ہاتھ میرا نب کے بٹھا لیا فرمایا سلمان بیٹھ جا ہو سکتا ہے تیرے دل وچ کوئی اور گل ہوئے تم جا کے روڑا پائے ہن قاضی سلمان آدھا اے ستیاں دی گل نہیں میں جاگدا بیاس مجدد الافسانی دے مزاج تے جدوں میں حاضر ہویا آپ اپنے مزاج چو باہر تشریف لے آئے میرا بازو پھڑیا اے وڈیائی تے اپنی بیان پہ کردا وچوں وچ ساڈے پیر دی شان بیان ہو گئی آؤ غیرت مند سنیو سیالوی جو نقشبندی جو قادری جو اتاری جو پھر میں زارا دے بابی دی عزت دا واسطہ دینا اور شیخ احمد سرہندی فاروقی کوئی صحابی نہیں اور تابعی نہیں مصطفیٰ دے غلاماں دے غلام نے کہ اپنے وصال تباب اپنی قبر وچوں اور نکل جاتے ہیں اور جا سکتے ہیں من لے جب یہ مصطفیٰ کے غلامی کی یہ شان ہے پھر امام الانبیاء دی شان دا عالم کی ہے بہرحال گل لمبی تر جانی گل لمبی تر جانی گل لے پیا فقیر کر دے اگر قبران تے سفر نیت نال جانا شرک ہے سبتین نقوی یادہ کوئی چل ہوئے ان فون کرو مولوی عبدالمجید 1 مولوی ابراہیم سیالکوٹی 2 مولوی حبیب الرحمان 3 حبیب خان 4 تے قاضی سلمان منصور پوری پنجے دے پنجے مشرک اب میں نقشبندی بابیو سرہند شریف جاواں اپنے پیر دے مزار تے جاواں داتا دی نگری جاواں سانواد نائے قبران تے جانے والا مشرک لا فتوی انہاں تے گلاں کر دیا ساڈے نال پیارے آقا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام شہداء دے مزاراں تے تشریف لے گئے ذرا ساؤنڈ والے تھوڑی جی آواز کھول دے سرکار کھڑے ہو جاندے تے دعا منگی جڑے ویلے پیارے آقا علیہ السلام نے دعا منگی دعا منگ کے جدو حسنین دا نانا واپس آ جاؤ پیارے آقا فرماندے میرے صحابہ یہ آقا دی حکم ہوئے فرمایا میرے واسطے منبر بچھا دیو سرکار دے واسطے منبر لا دتا گیا رب دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام منبر تے بیٹھ جاندے نے جس ویلے منبر تے بیٹھے پہلا جملہ جڑا سرکار نے فرمایا واللہ انی لانظر الی الحوض الان فرمایا میرے صحابہ میں رب دی قسم جے میں ایتھے اپنے منبر تے بیٹھا ہوئے منبر تے بیٹھ کے میں جنت وچ اپنا حوض کوثر بھی ہوں گا پیا ایتھے فقیر ذرا 2-4 گلاں کرنا چاہندا ہے ضروری گلاں سنو میرے ہاتھ اندر کتاب موجود ہے سبتین نقوی دے ابے دی کتاب ہے یعنی سکا رشتہ نہیں اونج جیون رشتہ ہوندہ ہے یہ دا نام ہے تقویت الایمان المعروف دھکت الایمان اللہ سیٹ کریے وچ بھائیا ہو سکتا ہے کوئی گھر بہ کے سیٹ ہو جائے اے کتاب نو لکھن والا مولوی اسماعیل دہلوی ہے مولوی اسماعیل دہلوی کون ہے آپ پڑھی ذرا فتاوی سنائیا
اے فتاوہ ثنائیات جلد نمبر جناب والا 1 صفحہ نمبر 99 مولوی ثناء اللہ امرسری وہابیاں دا چوٹی دا مولوی اے جناب خود پہ بیان کردہ ہے کہ مولوی اسماعیل جیڑانا اے ساڑی جماعت دا بندہ سی تے بڑا پڑھیا لکھیا بندہ سی. اے جیڑی کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے چھوٹی جائیے اسی کتاب دا صفحہ نمبر 80 تا 3 فتاوہ ثنائیہ جلد نمبر 1 صفحہ نمبر 80 تا 3 83 تا لکھ دے کہندہ قرآن پاک تو بعد پوری دنیا دے اندر سب تو زیادہ جیڑی کتاب پڑھی جا رہی ہے سب تو زیادہ جیڑی کتاب چھپی جا رہی ہے کہندہ اے کتاب تقویت الایمان ہے المعروف دھکت الایمان. حوالہ غلط ہوئے فتاوہ ثنائیہ جلد پہلی وہابیان دے مولوی امام المناظرین مولوی ثناء اللہ امرسری دی اے گل صفحہ نمبر 99 تے 80 تے 83 تے نہ ہوئے اے ٹوکا اے محمد یوسف رجوی دسا لڑائی نہیں جھگڑا نہیں وہابیا تو اپنے گھر وسنے سی اپنے گھر وسنے پر ان مولویوں کو جان چھڑا لے تنوں دال آئی ودے فروئی مسالے دوتے لوکانوں لڑاندے پھر دین رفع یدین کرنا چاہیے اچھی آمین اکھنی چاہیے تو ایک گلہ چھڑنا تیرا ساڑھے جھگڑا ہی نہیں تو باما ساڑھے تو انج اچھی آمین باما چھات بھی تھلے ڈا جائے تندک یہ تاں آکھی تو ہویا جو غیر مقلد ہیں ساڑھے تو جناب ایک باری فاتح نہیں امام پچھے باما دا باری پڑھ ساڑھا تا انہ دا یہ فاتح دا جھگڑا نہیں پہلا جھگڑا اللہ دی عزت دا دوجہ جھگڑا رسول اللہ دی عزت دا اصل جڑے جھگڑے دی بنیاد ہے ادھر گل نہیں کر دے ادھر صفحہ نمبر 40 تے 48 اتے مولوی اسماعیل دیلوی آندے کہ معاذ اللہ استغفر اللہ نقل کفر نباشد گندہ نبی نو تے اپنے آپ دا بھی پتہ کوئی نہیں کہ میرے نال کل کی ہونے آڑا ہے. پھر غور کرو بابیو نوجوانوں عزیزوں سجنوں کوئی فقیر کہانی نہیں پہ سناندہ جنیاں جب بیٹھا بات ریکارڈ ہو رہی ہے اے تقویت الایمان صفحہ نمبر 48 تے آخری 2:17 میں گل نہ ہوئے کہندہ جناب نبی کو اپنے حال کی خبر نہیں ہے ارے نبی کو اپنے حال کا علم نہیں ہے کہ میرے ساتھ کل کیا ہوگا اسام بیلیہ اس نبی دا کلمہ نہیں پڑھیا جنہوں اپنے حال دا پتن ہوئے اپنے حال دا علم ہوئے اسام اس سونے نبی دا کلمہ پڑھیا سونا بیٹھا مدینے میں دے جھاتیاں سونا جنت میں جپا رہے ہیں جا ادھر کہندن ہمارے دو اصول اطیع اللہ و اطیع الرسول بس ہم قرآن کو مانتے ہیں حدیث کو مانتے ہیں ہم قرآن حدیث کے علاوہ اور کسی کی بات کو تسلیم نہیں کرتے یہ دیتے قرآن دی آیت پڑھ حدیث پر نبی پاک آکھے ہوئے میں کوئی نہ جاندہ میرے نال کل کی ہوئے گا میں بخاری دی حدیث پہ پڑھنا مصطفیٰ کریم فرماندن بیٹھا مدینے وچا نگاہ میں جنت وچ پہیاں پڑھ دیاں جنت کوئی 500 کلومیٹر تے تھوڑی ہے جنت ستہ اسمانہ دے نال عرش معلا اگیا امدہا جنت المعبہ میرے مصطفیٰ کریم علیہ السلام جب شہداء دیا مزارہ تو واپس مڑے منبر تے بیٹھ کے فرمایا من خدا دی قسم ہے جد قبضہ قدرت اندر میری جانے فرمایا میں ایتھے بیٹھ کے حوض کوثر جنت میں چکینا اور بولیا جس محبوب نے رب نے یہ دنیا شانہ دیتی نے یہ بیٹھ کے مدینے میں حوض کوثر نہیں دے سکتے ملے کملی والا جلوہ در مدینے میں چاہ نگاہ ساری دنیا تو فرما رہا ایک ساڑھے تا الزام او دا الزامی جواب ایک گلہ یہ ہو جیئے کر دینا کہ عام سنی نوجوانہ سکولی ڈول وین بے کھوجی یہ نبی نو زندہ بھی مندے نے حاضر بھی مندے نے ناظر بھی مندے نے تو ویکھو ایڈے غستاغ نے پھر مسلط بھی آپ چاڑ کے کھڑے ہوئے آن دن کے نہیں آن دے بولا سفتر تم وہ دو نبی نو زندہ مندیو حاضر مندیو ناظر مندیو پھر مسلیاں تے کیوں کھڑے ہوندیو نبی دی موجودگی تسی مسلح تے چڑھ ویندیو ممبراں تے چڑھ ویندیو پہلی گل تے اے ہاں اس اے ہو جے نو جہلن ساڈے عقیدے دی پتہ کوئی نہیں کسی سنی دا عقیدہ یہ نہیں چاہے کوئی نقشبندی ہے چشتی ہے قادری ہے سیالوی ہے
کہ ساڈے آقا علیہ السلام اپنے جسم دے نال ہر جا دے تے موجود نے، ہر ویلے موجود نے. کسی سنی دا اے عقیدہ، اچھی بولو، کسی سنی دا اے عقیدہ نہیں. تے جیڑا جدو ساڈا عقیدہ ہی نہیں تے پیر جی جیڑا مسیتاں وچ بیٹھ کے جھوٹھی الزام لائے، جھوٹ بولے، کوڑ مارے، دس یہ جو تے رب دی رحمت ہوے گی کہ رب دی لعنت ہوے؟ جا فتاوا رضویہ پڑھ کے دیکھ لے. میری اعلی حضرت امام محمد رضا دی 1000 تو ود کتاب دا مطالعہ کر کے دیکھ، کسے سنی دا عقیدہ نہیں کہ نبی پاک اپنے جسم دے نال ہر جاتے موجود نے. ساڈا عقیدہ سونا موجود مدینے وچ، نگاہ ساری دنیا تے فرما رہا. پھر جڑا اعتراض کردا، پہلی گل ہے کہ اعتراض ہی بے بنیاد ہے. ساڈا عقیدہ نہیں جیڑا لوکاں نوں یہ غلط دستا ہے حاجی نبی نوں ہر جاتے جسم نال حاضر نہیں. لعنت اللہ علی الکاذبین. ساڈا سنت اے عقیدہ نہیں. ایک نمبر 2، جاؤ اگر کوئی وہابی دیوبندی جرت کرے اس گل تے، فقیر دا اعلان ہے، چیلنج دے طور تے پیانا، ایک حدیث دکھا دے وے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی موجودگی دے اندر حضور دا امتی مصلی تے کھڑا نہیں ہو سکدا. ایک حدیث کوئی اور سرکار موجود نے. میں دیوانی آسان پڑھا، صفحہ نمبر 114 پڑھا، مصطفیٰ موجود نے. سجاد بھائی تے حضرت حسان ممبر تے بیٹھ کے مصطفیٰ دی نعت پڑھی ہے. تے ظاہری زندگی دی گل ہے. نبی دی امتی تسا مصلی تے کھڑے ہوندے ہو، گستاخی کر دیو کہ حضرت حسان بن ثابت گستاخی کر رہے ہیں. بلکہ نقش بندی بابیو سرکار نے آپ آکھیا اتا چڑھ کے بوس میری نعت پڑھ چھڑ. میں دیوانی حسان کو تو نہ ماننا، بخاری تے ماننا. پہلی جلد دیکھ لے صفحہ نمبر 60 تے 5 بیٹھ پڑھ کے دیکھ لے. حضرت ابو ہریرہ کو پوچھا گیا کہ نبی پاک دی ظاہری زندگی کوئی منبر تے بیٹھ کے گل کرتا؟ ہاں. فرمایا جدوں کوئی گستاخ مصطفیٰ دی گستاخی کردا سی کہ حضرت حسان بن ثابت مسجد نبی دے منبر تے بیٹھ کے مصطفیٰ دی عزت دا پیغام دے رہا سی. پتہ لگ گیا ظاہری طور تے ساڈا عقیدہ ہی نہیں. ادھا بھی جاوے تب تھنی سے ایک چھڑے سے سلو تو کیوں کھلوندی ہو. پیارے آقا علیہ صدیق اکبر نو کھڑا کے دس ہاں نبی ہوئے تو امتی کھڑا ہو سکتا ہے. بولو تو صحیح ذرا. صحیح بخاری جلد پہلی صفحہ نمبر 90 تا 292 سرکار موجود نے. سیدنا صدیق اکبر مصلی تے کھلو کے نماز پڑھا رہے. پڑھائی نا 17 نمازاں پڑھائیاں. حضرت حسان بن ثابت نو منبر تے بٹھا کے حضرت سیدنا صدیق اکبر نو مصلی تے کھڑا کر کے دسیا نبی دی موجودگی وچ امتی منبر تے نہیں بیٹھ سکدا، نبی دی موجودگی وچ امتی مصلی تے کھڑا ہو سکدا. ساڈا عقیدہ یہ نبی پاک علیہ السلام اپنے جسم دے نال ہٹ جاتے ہیں. ساڈا عقیدہ یہ ساڈا عقیدہ ہے آپ زندہ نے. مدینہ شریف والی قبر دے اندر زندہ موجود نے، موجود مدینے وچ نے، ناظر ساری دنیا تے. اگلی بات، سرکار جدو چاند اللہ تعالیٰ دی عطا کردہ طاقت دے قوت دے نال سونا اپنے جسم اطہر دے نال جدو چاہوے جیڑے ویلے چاہوے سونا جتھے چاہوے تشریف لے آ سکدے. تشریف لے آ سکدے. سنو میرے بھی عزیزو نوجوانو، ایویں یہ جنگے گلاں ادھر ادھر دیاں مار کے لوکاں دے ذہن خراب کر دین. سنو آ جڑا میں دوجا دعویٰ کیتا ہے ساڈے سونے مدینے والے نو اللہ نے شان عطا فرمائی ہے. سونا جدو چاہے جیڑے ویلے چاہے جسم اطہر دے نال اللہ دی عطا کردہ طاقت قوت دے نال سونا جیویں چاہے جتھے چاہے تشریف لے آ سکدے نے. صحیح مسلم شریف جلد نمبر 1 صفحہ نمبر 90 تے 595 مشکاہ شریف صفحہ نمبر 508 ذرا کہو ماشاءاللہ سبحان اللہ.
پیارے آقا امام الانبیاء سید الانبیاء زندہ نبی مختار نبی کہ سب نبیاں دے سردار نبی علیہ السلام نے اپنے صحابہ نال لے فرمایا میرے صحابہ کعبہ شریف کا طواف کر کے آنے حج بیت اللہ کر کے آنے جڑے ویلے صحابہ چلے نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میں بھی نال ایک مقام آ گیا سرکار فرماندے میرے صحابہ اے من دسو اس مقام دا نام کی عرض کیتی یا کہ اس مقام دا نام وادی ارزق وادی سرکار فرماندے نے میرے صحابہ میں تے کھڑا ہو کے ویندا پیا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام اپنی قبر وچوں نکلے نے حاجیاں والے کپڑے پائے ہوئے نے کناں وچ انگلیاں پائیاں ہوئے نے میں نالے ویندا بھی پیا تے نالے انہاں دی آواز سندا پیا آپ پڑھدے جاندے تلبیہ اللہم لبیک ان الحمد والنعمت لک آپ نالے تلبیہ پڑھدے جاندے نے میں پیا وینا حضرت موسیٰ علیہ السلام اپنی قبر وچوں نکل کے حاجیاں والے کپڑے پا کے کعبہ شریف دے طواف دے واسطے جا رہے نے او سرینے تے بھیلیو اج پیران دی صدارت وچ بیٹھنے والیو اج جناب والا اظہار حق کانفرنس میں شرکت فرمانے والیو او جی حضرت موسیٰ کلیم اللہ اپنے وصال با کمال تو بعد اپنی قبر وچوں نکل کے حاجیاں والے قبر پا کے جے کعبے جا سکدے نے پھر من لینا جب